آدھا پیاں آئی کڑیاں پاکے ملان بھرا کو تے جداں یسرب دی شہزادی بہوں دیر توڑی حیران رہی ڈٹھی دو بندے اس پور وچوں کوئی دس دی مستور ٹرن دے دادی صدقے بھائی مرے وطن آلے نو ویر کو ہاکے ویر دی الفت دے ور پاکے علی دی ویر دی مقتل چائی کھڑی ہے رومنا تو آنے نصیب دے اللہ گوائے راہو ریوین دے آئین جان کے مقتل چو گزارن اے جو وارث سالی وارث دلاش دیکھ سی پتر علی پتر دلاش دیکھ سی بھرا علی بھرا دلاش دیکھ سی اللہ گوائے جدہ میری سین مقتل چاہیے بی بی دی آواز آن دیئے سجاد میرے ایک دو نہیں نو ویر کٹھے میں ویران دی لاش تے وین کرنا چاندیاں جناب سجاد شمر کولو پچھے کمینہ دے سارے کولو وقت کوئی نہیں اللہ گواہ ایک وین دی اجازت ملی آئی مری سین آئیے ویر دی مقتل جناب سجاد دے کیا دیئے کٹھا تا اتھائی آئی میں کو نظر کیوں نہیں آندھا میرے وطن آلے ہو جناب سجاد دی آواز آن دی اماں سامنے جیڑا تیران تے پتھران دا ڈھیرے یا تیرے ویر حسین دی لاش معافی دے سو مجبور ہتھنال میری سین ویر دی لاش تو تیر تے پتھر ہٹائے ویر دی لاش دے جڑا نگاہ پئیے رنیے میری سین ویر تو مخاطب ہو گیا دیئے لٹوا کے ترکا امڑی دا تے کیتی پیاں ہے رے تو پسند ہے بیوی آدھیے ذرا دیکھتا صحیح بھینی ملنا یعنی اٹھی میں لگے نغیرت مند وہ تکو آدھیے ہاں سے ساڑے غازی گونا کر اتنا پابند بیوی آدھیے ہون ترے بھینی پیاں پوچھ دیا نہیں تو کوفہ کتنا پند ایک بین بھائی اللہ گوائے شہید اعظم دلاش تڑپیے ہولے لے آواز آن دیئے بھین کالڑی گردہ میں کٹھا 8 پار گزر گئے میری ماں میری لاش دے رون دی رہی نانن محمد آئے ویر حسن آئے اللہ گوائے سیدہ دے سوالک نبی رون دے رہن بھین میں تے ڈرا دے دریا ایڈی دیر نال کیوں آئیے رنیے میری سین تے رو گیا دیئے میری مجبوری آئی سیدہ دے میں تو ود کیڑی مجبوری ہوئی رنیے میری سین تے رو گیا دیئے اجا خون تہار تیری گردن دا وہ میں